والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الرسل وخاتم النبيين أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم فجاءته إحداهما تمشي على استحياء قالت إن أبي يدعوك ليجزيك أجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين پس آئی انہاں دوواں بہناں دے اندروں ایک چلدی ہوئی پردے دے اندر اور کہا اس نے بے شک میرے ابو تانوں بلا دینے تاکہ بدلہ دینا جو تسی ساڈے اتے ترس کیتا ہے ساڈیاں بکریاں نو پانی پلایا ہے اور جدوں آ گئے موسیٰ علیہ السلام ملاقات ہو گئی سارا قصہ بیان کیتا شعیب علیہ السلام نے کیا ڈرن دی لوڑ نہیں تانوں اللہ نے ظالماں دی قوم دے کولوں نجات دے دتی ہے صدق اللہ العظیم حضرت موسیٰ علیہ السلام نے مدین دے علاقے دے جنگل دے اندر شعیب علیہ السلام دی بیٹیاں بکریاں چرا رہی سن انہاں نوں کنویں تو پانی پلا کے ایک سائڈ تے بیٹھ گئے تے رب کولوں دعا شروع کر دیتی کہ اللہ میں مسافر گھر بھی کوئی نہیں بھوک بھی لگی ہے پتہ بھی نہیں کدھر نو جانا ہے اللہ میرے واسطے روٹی دا انتظام کر دے تے منگنا رب کولو ہی چاہیے دنیا دے نظام اے تعاون ایک دوجے دے نال اور پیغمبر علیہ السلام جنہیں بھی نے انہوں نے سانو توحید دیاں راواں متعین کیتیاں ادھروں یہ بچیاں گھر پئیاں گئیاں بابا جی دا طرز تے طریقے کار یہ ہوندا سی کہ جدوں شام ویلے بکریاں آون دا ٹائم ہوندا تے کھڑے ہو جاتے دروازے اگے تے بکریاں
بکریاں ہاتھوں کے نال دھو دے کہ بکریاں رجیاں نے کہ نہیں. اور جدو ہر روز کا معمول سی آندے نے کہ جانور چر جنہ بھی لوے لیکن پانی پیوے تے پھر ہی ککھ کڈ دے. وہ پانی جنہ کو لبدا وہ پی لیندیاں، وہ ککھاں نہ بھریاں ہوندیاں. اس دن انہاں دیاں ککھاں بھریاں سی. تے شعیب علیہ السلام نے پوچھ لیا کہ تیو اگے نہیں سی یہ رجیاں ہوندیاں، اج کتھوں رجا کے لیاندیاں نے؟ ایک گل اور پھر بیٹیاں نے بھی یہ گل نہیں آکھی بابا کتوں رج آئیاں نے بھی چرا کے تو لے آئیاں تے روز دا پوچھن دی لوڑ نہیں. بیٹیاں نے بھی کوئی جواب نہیں دیتا اور بابا جی نے بھی پوچھیا اور ہر روز دی روٹین جو اور مفسرین نے لکھیا اولاد ٹیمو بے ٹیم گھر آوے تے اندر کولو پوچھے کہ کتھوں آئے نے. ایک تربیت دا ایک حصہ ہے. بچی اگر موبائل لے کے پھرتی ہے پئی یا پھر سوٹ نے ودیا پایا یا جیسے تیسے بھی تسی لیا کے نہیں دیتا پوچھے بھی دھیے کتھوں آ گیا. تربیت اسلام نے مختلف مواقع مختلف چیزاں واضح کر دیتیاں نے اور پوچھن دسن دے نال اے تربیت ہو جاندی ہے، پتہ چل جاندہ ہے، حالات دے کنٹرول ہو سکتا ہے. جدو پوچھیا تے بچیاں نے گل سنائی کہ ابا جی ایک نوجوان سی تے انہوں ترس آیا تھوڑیاں گلاں جدو سنیاں سو انہیں بکریاں نو پانی پلایا تے قوی الامین وہ طاقتور بھی ہے. وہ کیویں پتا چلیا بھی وہ جیڑا بوکا 40 بندے کڈ دے سن کلیا نہیں کڈیا، انہاں دے مال نو بھی انہاں دے مال نو بھی پلایا. اور پھر امین تو مراد ہے کہ لگدا ہے کو رب دا نیک بندہ ہے، وہ تہاڈیاں گلاں سن کے تے وہ روندا سی اور اندے تے بڑے اثر ہوتا سی. اور انہیں پھر ساریاں گلاں ہی پوچھیاں نے بھی تسی کلیاں کیوں اور باقی سارا. اچھا تیو پھر اس مزدور نو مزدوری دینی چاہیے. شعیب علیہ السلام نے بھی ہی کیا کہ انہوں مزدوری تے ملنی چاہیے. نبی علیہ السلام نے فرمایا کہ مزدور نو مزدوری پسینہ خشک ہونے تو پہلو دینی چاہیے اور مزدور نو بھی چاہیے وہ بھی ایمانداری دے نال کام کرے. دوویں مالک یہ نہ سمجھے بھی یہ بھونکدے پھر رہا بھی چل دے لا دے اگلی فصل دے وچوں، اس غریب نے اودے تے گزارا کرنا. اور پھر مزدور بھی آ کے بھی چل کونی کتی دے کتا مار کے تے چل کونی ڈنگ اگیرے کرنے آ، پھر وہ عدلے دا بدلہ اوویں پھر وہ بھی رولتا رہے. نیت دوواں دی خالص ہوے تے محبوب نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ دوواں دے کماں وچ برکت پا دے، برکت پا دے. کام ہوئی ہے نیت تے دار و مدار، نیت تے دار و مدار اخلاص. ہن انہاں نے شعیب علیہ السلام نے کیا ایک بیٹی نو بھی جا انہوں بلا کے لیا، بلا کے لیا تے سفورہ بیٹی وہ بلاون واسطے چلیاں گئی. اللہ دے قرآن نے انہاں دا نقشہ کھچیا ہے
اور رہندی دنیا تک اور قیامت تک جدوں تک قرآن موجود ہے لوگ پڑھتے رہن گے اس با حیا بچی دے تذکرے ہوتے رہن گے۔ اللہ اکبر۔ اللہ دا قرآن آتا ہے قالت احداہما یا ابت استاجرہ ان خیر من استاجرت القوی الامین قال انی اريد ان انکحک احدی ابنتی ہاتین الا ان تأجرنی ثمانیہ حجج، اور تجھے مقام دیا گیا فجاءت احداہما علی استحیاء قالت ان ابی یدعوک لیجزیک اجر ما سقیت لنا۔ اللہ دا قرآن آندا ہے اونا دوواں دے اندروں ایک چل دی آئی ہے حیا دی چادر لے کے دوری بکل ماری ہے تے چل دی آ رہی ہے تے آئی ایک دوواں چوں ٹر دی تے اوپر ٹور شرم دے باپ اساڈا تسا بلاوے تے دیوے اجر کرم دے۔ اے ہن جناب چادر لئیے تے چل دی آ رہی ہے، نوجوان رب کولوں دعاواں پیا کر دے واہ مالکا تیریاں حکمتاں کیسیاں نے۔ جا کے آندی ہے نوجوان میرے ابو تھانوں بنا دے پہنے اے کی گالے او تھانوں مزدوری دینا چاہندے نے تے موسیٰ اجر نہ لینا چاہے پر بھوک نے بہت ستایا اگے لگ سفورا ٹر دے تے موسیٰ مگر صدایا اے جناب ہن چل پہنے موسیٰ کلیم علیہ السلام پیچھے پیچھے تے لڑکی اگے ٹر پئی تے انج ہوا پئی تے پنڈلی تو کپڑا اٹھ گیا تے نوجوان کہن لگے بی بی بہنا تسی پیچھے لگ جاؤ میں اگے ٹر پینا اے تھانوں راہ دا نہیں پتا نا تے آندے نے چل ادھر نو روڑی سٹ دینی میں ادھر نو مڑ جاواں گا زبان نال بولن دی بھی ضرورت نہیں نا۔ اللہ کریم اس طرح دے حیا نوجواناں نو عطا فرما دے، ایسا حیا مسالہ بنا چھڑیاں نے، بچی بھی حیا والی بچہ بھی حیا والا اور کڈے نصیبے والے نے جنہ دیاں اولاداں نو اللہ اس طرح دیاں خوبیاں دے نال نواز چھڑدا ہے، وہ بڑے نصیبے والے لوگ نے۔ جی آج کل تو کہہ دے کہ پردہ سر تے رکھ چل چل مولوی ماڈرن دور ہے، ماڈرن دور۔ حالانکہ اسلام جیڑا صاف ستھرا مذہب ہے اور اسلام نالوں ود کے ماڈرن دور ہی کو نہیں ہو سکتا اور ماڈرن ہو ہی کو نہیں چیز سکتی۔ اسلام نے ماڈرن دا معنی جدید، ماڈرن دا معنی خوبصورت لگے اور اسلام نالوں ود کے لباس کوئی کائنات دے اندر خوبصورت ہوئی کو نہیں سکتا۔ اللہ اکبر۔ اور فرمایا
کہ چلتے چلتے گھر پہنچ گئے تے شعیب علیہ السلام نو دسے ابا جی آ گئے۔ ابا جی اٹھ کے ملے تے اللہ دا قرآن آندا ہے قص علیہ القصص، ساری گل بیان کر دیتی، ساری گل۔ قال لا تخف نجوت من القوم الظالمین، آکھیا کہ تسی ظالمہ دی قوم تو نجات پا گئے جے۔ بیٹھ گئے، گلاں باتاں ہوئیاں تے گلاں باتاں کرن تو بعد پھر ایک گل ہور کیتی ہے، اوندا تذکرہ انشاءاللہ پھر بات لمبی ہو گئی۔ وآخر دعوانا